حال کر رہا سی نور تے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نور کیسا رب جلال نے بنایا. حضرت یوسف علیہ السلام جس ٹائم مصر دے اندر عورتاں نے دعوت کی تھی حضرت یوسف علیہ السلام دی، تو مصری عورتاں نے آپ دے آن تے سیب کٹ دیاں پیاں سن. جلے سیب کٹ دیاں پیاں سن تو رب ذوالجلال نے حضرت یوسف علیہ السلام دا ایسا حسن آپ نو عطا فرمایا، ایسا نور آپ نو عطا فرمایا کہ او مصری عورتاں جلے حضرت یوسف علیہ السلام دے چہرے تے نظر پئی نا تے آپ دے چہرے وال ویندیاں سیب کٹ دیاں کر دیاں ہاتھ بھی نال کٹ بیٹھیاں. تو پوچھے آر دیا نہیں سیب کٹ دے ہاتھ بھی کٹیج گیا پتہ نہ لگا. تو پوچھن والے پوچھے آپ سیب کٹیج گیا ہے تو تسی ہن چھریاں رکھ دے وہ تے ہاتھ کیوں کٹ لیا جے؟ تو پتہ نہیں چلیا یوسف علیہ السلام دے چہرے تے پاک نور دی کشش ہی ایسی سی. فرمایا کہ جس نو رب ذوالجلال نور عطا فرما دے تے پھر نور دے والو بندہ گم ہو جاوے. فرمایا پھر وہ اپنی بھی ہوش بلا پیندا ہے، بھاویں ہاتھ کٹے جان تے بھاویں گردناں کٹنیاں جان. فرمایا پھر ہوش نہیں رہندی کیونکہ اللہ پاک نور عطا فرمایا ہویا ہے. تو اس واسطے فرمایا کہ مصر میں کٹی یعنی انگشت زنا تیرے نام پہ سر کٹاتے ہیں مردان عرب. فرمایا یوسف علیہ السلام دے حسن نو ویکھ کے مصری عورتاں نے ہاتھ کٹ لے سن نا. تو فرمایا بڑی گل نہیں، آقا علیہ السلام نو ایسا نور رب ذوالجلال نے عطا فرمایا ہے کہ کسی نے ویکھیا بھی نہیں تے آپ دا نام آندا ہے تو لوگ گردناں بھی لوا دیندے نے. او تے ویکھ کے ہاتھ کٹیچے سن نا تے اے ویکھیا ہی تے اس واسطے فرمایا بن دیکھے ہر کوئی ہے فدا، بن دیکھے ہر کوئی ہے فدا، دیدار کا عالم کیا ہوگا. فرمایا بن دیکھیا آقا علیہ السلام دے پاک نور نو جڑا اے بن دیکھیا لوگ گردناں کٹانے پینے، بن دیکھیا فدا ہوئی جا رہے نے. جلے آقا علیہ السلام نو ویکھن دے اولے کی شان ہوگی. اور ارے یوسف علیہ السلام تو کسی نے پوچھیا اے یوسف علیہ السلام اللہ دی پاک ذات نے تیرے تے جڑا وے 9 حصے حسن خرچ فرمایا وے، 9 حصے اور ایک حصے دے نال پوری کائنات نو سجایا ہے. اے یوسف علیہ السلام تو کڈا سونا میں، تو کڈی پاک عظمت والا میں، تو کڈی پاک شان والا میں، اللہ پاک نے تینوں اینا حسن عطا فرمایا وے. تو حضرت یوسف علیہ السلام فرماندے نے اے لوگو واقعی اللہ پاک دا بڑا شکر ہے انہیں میں نے انہا حسن عطا فرمایا وے. لیکن ایک ایسا نبی آئے گا جن دی شان جڑائے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ والی ہوئے گی. فرمایا اللہ پاک انہوں اینا حسن عطا فرماوے گا بلکہ جڑاوے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے امتیاں نے حضرت یوسف علیہ السلام نو کیا کہ ساڈا نبی ایڈا سونا ہوئے گا. حضرت یوسف علیہ السلام دا بھی حسن پیچھے رہ جاوے گا. حضرت یوسف علیہ السلام نو عالم استغراق دے اندر جلے آقا علیہ السلام دی پاک زیارت ہوئی تو حضرت یوسف علیہ السلام دا خیال شاعر اپنی زبان دے اندر پیش کی کر داوے. جلے یوسف علیہ السلام دی نظر جڑاوے عالم خواب دے اندر آقا علیہ السلام دے چہرے دے اوپر پئی تے آپ پکار دینے بے شک حسن زیادہ میرا، بے شک حسن زیادہ میرا، پوری دنیا نالو، بے شک حسن زیادہ میرا تے پوری دنیا نالو نہیں زیادہ. آقا قیمت میری وہ تیریاں زلفاں نالو.
فرمایا یا رسول اللہ بے شک میرا حسن تمام کائنات تو زیادہ ہے لیکن تیری زلفاں دے نالوں قیمت زیادہ نہیں ہے فرمایا میرا حسن پوری کائنات نالوں زیادہ ہے لیکن تیری زلف دی ریس نہیں کر سکتا کیوں کہ اللہ دی پاک ذات نے فرمایا واللیل اذا سجا فرمایا لیل دیاں زلفاں والیا تے لیل کے لیل نے رات نو رات کی ہوندی ہے کالی سیاہ فرمایا اے رات نو ایک سیاہی ملی ہے تے میرے محبوب دیاں زلفاں دا صدقہ ملی اے یا ساڑے محبوب دی شان اے یا ساڑے محبوب کائنات دے پاک نور دی عظمت رب ذوالجلال نے حضور علیہ السلام دی پاک شان دی خاطر پاک عزت دی خاطر پاک مقام دی خاطر بنائی